السلام علیکم، ست سری اکال۔ میں شفقت اعوان تہاڈی خدمت چ حاضر ہاں۔ ایہہ اج میں اوکاڑے دے نزدیک اک قصبہ وے ستگرہ، اوہدی ایہہ مضافاتی آبادی ہیگی، اوتھے میں کھڑا ہاں۔ ایہہ میرے سامنے تہانوں نظر آ رہی ہیگی، ایہہ اک مندر دے آثار نیں۔ ایہہ مندر جیہدیاں چھوٹیاں چھوٹیاں اٹاں دے نال ایہہ بنایا گیا سی تے ایہدے توں لگدا وے کہ ایہہ مغلاں دے دور دا یا مغلاں توں بعد فوری جیہڑا ایہہ بنیا وے۔ ایہہ ہندوآں دی عبادت گاہ سی۔ اور ایہہ آؤ میں تہانوں نزدیک توں دکھانا واں۔ ایہہ اج وی ایہہ قائم ہے، لیکن ایہہ ہن گرنا شروع ہو گئیاں ایہدیاں اٹاں۔ ایہہ چھوٹیاں اٹاں دا بنیا ہویا۔ ایہہ دیکھو، ایہہ کدوں ایتھے ہندو رہندے سی، ایہہ ہندو برادری، اوہ اپنی عبادت ایتھے آ کے کردے سن۔ ایہہ دوسری سائیڈ ہیگی۔ ایہہ دیکھو، ساری جیہڑا نا ایہہ گرنی شروع ہو گئیاں اٹاں۔ ایہہ اندر وے، ایہہ میں تہانوں بعد چ دکھاواں گا۔ ایہہ دیکھو، ایہہ بڑے پیارا بنایا گیا سی اودوں اس دور دے وچ۔ ایہہ پورا اوہدا سٹائل اک ہیگا وے مندر دا، اوسے طرز دے نال ایہہ بنایا۔ ایہدی دوسری سائیڈ، ایہہ دیکھو، بس ہن آثار قدیمہ والے وی کوئی نہیں ایہناں دی حفاظت کردے۔ شاید ایہہ وجہ وے کہ ایتھے ہن کوئی ہندو برادری دا کوئی بندہ نہیں ایتھے رہندا ایہہ ستگرے چ۔ ایہہ ایدھروں وی ایہہ گرنا شروع ہو گئیاں اٹاں۔ ایہہ دوسری سائیڈ، ایہہ اج وی اس دور دی جیہڑی ایہہ چونے دے نال ایہہ جیہڑی ایہنوں بنایا ہویا سی، اور سفیدی ایہدی، اوہ رنگ، کیلیگرافی اوہنوں کہندے، کہ بڑے پیار اوہدے نال ایہناں نے پھل بوٹے بنائے ہوئے، اک تھوڑے بہتے نظر آندے نیں تہانوں۔ ایہہ اپر اوہدا پورا اوہ وی نقشہ تے ایہہ اپنے کدوں ایہہ بنیا ہوئے گا، بڑے جوبن چ ہوئے گا، بڑے لوک ایتھے عبادت لئی آندے ہون گے۔ ایہدی جگہ جی باقی جیہڑی، کیونکہ ایتھے کسے نے وی کوئی کنسٹرکشن نہیں ہیگی، ایہہ سارا ایریا خالی پیا ہیگا۔ ایہہ دیکھو، اور ہو سکدا وے کہ ایہہ محکمہ اوقاف دے انڈر ہووے، لیکن ایہہ جگہ ہی ہوئے گی غیر مسلم متروکہ ایہنوں کہندے نیں ایتھے پاکستان چ۔ ایہہ یادگاراں نیں، اگر ایہہ آثار قدیمہ ایتھے دھیان دیوے تے ایہنوں بچایا جا سکدا وے۔ ایہہ آؤن والیاں نسلاں ساڈیاں جیہڑیاں، اوہناں نوں پتہ چلے گا کہ وی ہاں وی ایتھے کیہڑے نیں، ایہہ کیہڑے لوک رہندے سن، کیہڑے دھرم دے، کیہڑے مذہب دے سی، اور اوہناں دا سارا۔ ایہہ پچھلی سائیڈ تے ایہہ تالاب سی ایتھے، جیہدے اجے وی آثار تھوڑے بہتے ہن۔ ایہہ لوک جیہڑے سی ایتھے، ایہہ اشنان کردے سی اپنے پوجا پاٹھ توں بعد یا پہلے، جیہڑے ایتھے کس طرح ایہناں دا، ہندوآں دا ہے۔ ایہہ سارا، ایہہ اچھا خاصا جگہ ہیگی، کوئی 4 کنال دے قریب ہوئے گی جگہ۔ ایہہ دیکھو، ایہہ اج وی خالی پئی ہیگی، کوئی ایتھے فصل نہیں بیج سکدا۔ ایہہ دیکھو، ایہہ چار دیواری کدی ہوئے گی ایتھے۔ ایہہ اٹاں دے نشان۔ ایہہ دیکھو جی، اٹاں دے نشان ہے۔ وقت دے نال بدل جاندا سب کچھ۔ ایتھے لوک وی نہیں رہے، تے اوہ لوک نہیں رہے تے فیر ظاہر ہے ایتھے بعد والے جیہڑے آئے، اوہناں دا مذہب ہور، دھرم ہور، فیر 47 نے سب کچھ ہی بدل دتا۔ ایہہ دیکھو جی، ایتھوں ایہہ سانوں کیویں مندر نظر آ رہیا ہے۔ تے ایہہ ساری جگہ مندر دی، اور جتھے میں کھڑا واں، ایہہ تالاب ہوندا سی، ایتھے اشنان کردے سی لوک۔ ایہہ میں ایدھر اج آیا سی تے میں کہیا مینوں پتہ چلیا کہ ایتھے مندر ہیگا وے، تے میں کوشش کیتی کہ میں تھوڑا جیہا ریکارڈ کراں اور تہاڈے تک پہنچاواں۔ ہن میں مندر ول فیر جا رہیا واں، کہ مندر دے اندر کیہڑا وے اوہ تہانوں دکھاواں بئی کنی کو جگہ سی تے اندر کی پوزیشن ہیگی۔ ایہہ ساری آہ دیکھو، ایہہ اگر ایہہ کسے نوں الاٹ ہوئی ہوندی جگہ تے ضرور کوئی ایتھے اپنی کنسٹرکشن کردا، کوئی ایتھے اپنی فصلاں اگاندا۔ تے ایہدا مطلب ہے کہ ایہہ کسے نوں نہیں الاٹ ہوئی۔ ایہہ مندر دی جگہ اجے تک کاغذاں چ وی انج ای ہوئے گا، محکمہ نہر دے، محکمہ ریونیو دے یا محکمہ مال کہندے نیں، اوہدے ریکارڈ چ۔ ایہہ لو جی، میں ہن مندر دے اندر جا رہیا۔ ایہہ لو جی، ایہہ الماریاں ایہناں دی بنیاں ہوئیاں آ، اتے روشن دان، جیہدے چ ہن اوہناں نے پنکھ پکھیرواں نے اپنے آہلدے بنائے ہوئے۔ ایہہ اتے لینٹر تے اوہدے اتے اوہ کیہڑا اسیں اوہنوں مینار کہندے آں یا ٹونگ، اتے کیہڑی بنیا ہویا وے ٹاور جیہا۔ ایہہ دیکھو جی، اپنے دور چ کیویں اوہناں نے ایہہ سارا بنایا۔ ایہہ دیکھو، ایدھر وی روشن دان دو تن، ایہہ روشن دان تے ایہہ جتھوں انٹرنس ہیگی، ایتھے نہیں ہیگا۔ ایہہ سائیڈاں تے دیکھو کیویں پھل بنائے ہون گے ایہہ والے۔ لو جی، مینوں امید ہے کہ تہانوں ایہہ میری چھوٹی جیہی کوشش، کیہڑی کاوش پسند آئے گی۔ لو جی، رب راکھا جی۔